رہے ہیں؟ کہاں جا رہے ہیں، بتاؤ؟ ہم گاؤں جا رہے ہیں۔ گاؤں جا رہے ہیں۔ گاؤں جا کے ہم نے آج پھر کنوؤں پہ یلغار کرنی ہے۔ کنو کھانا ہے نا، کہ اٹیک کرنا ہے کنوؤں پہ، ہم جا کے کنو کھائیں گے۔ گاؤں جانے کی تیاری ہماری ہو چکی ہے۔ ہم جائیں گے گاؤں اور پھر وہاں جا کے ہم نے کیا کرنا ہے؟ کنو کھانے۔ کنو کھانے۔ زبردست کنو، میٹھے میٹھے کنو، باغ میں ہم نے جانا ہے نا۔ تو اب ہم لاک کھولتے ہیں۔ ایسا بھی نہ ہو ہم جائیں پچھلی بار کی طرح میٹھے نہ ہوں۔ نہیں، میٹھے تو ہوں گے، میٹھے تو تھے۔ اور پچھلی دفعہ پکے پکے نہ ہوں، بلے بلے نہ ہوں۔ بہت میٹھے کنو ہیں اور ان کا رس تو بہت ہی زبردست ہے۔ اور یہاں پہ ایک ڈوگی بھی بیٹھا ہوا ہے۔ ایہہ بھاویں سانوں وڈھ لوے۔ خطرناک قسم کا ایک ڈوگی بیٹھا ہوا ہے، دیکھدا پیا سانوں۔ گھور گھور کے دیکھ رہا ہے۔ نظراں گھما گھما کے۔ ہاں۔ بیٹے، اپر پہن لو اور کیپ لے لو اوپر۔ جب میرے بیٹا سردی بہت ہے، ہاں، جب وہاں سردی لگے گی۔ دیکھو، میں نے بھی سویٹر پہنا ہے، آپ بھی پہن لو۔ جاؤ، شاباش۔ او، ہیلو، ہیلو۔ شایان، یہ کیا ہے؟ ڈوگی ہے؟ ہاں۔ وہ پپی ڈوگی ہے۔ پپی ڈوگی ہے، اچھا بھائی، پپی ڈوگی۔ ڈال ڈول تے ہے نہیں، قبول کری ہے۔ میں کہیا ڈال تے ہے نہیں گی۔ کوئی نہیں، کوئی نہیں، کوئی نہیں۔ چلو جی، ہن ساڈی اتھوں روانگی اے، اسیں جان لگے آں تے فیر تہاڈے نال ملنے آں۔ اللہ حافظ، رب راکھا۔ تے باغ دا ٹور ساڈا ہو گیا کمپلیٹ۔ تے ہن میں اتھے اٹ تے رکھنا پیر تے اتھے کچھ اگے چلانا وے۔ قدوس، اشفاق آویں ذرا سامنے، توں آویں۔ ہتھ ذرا جیہا پھڑ لو میرا بس۔ ایہدے اتے پیر رکھو۔ ہاں، چلو بھائی، چلو بھائی، ہو گیا مرحلہ طے۔ ہن اسیں جانے آں۔ ہمارا سفر پھر سے شروع۔ ہمارا سفر پھر سے شروع۔ اب ہم کہاں جا رہے ہیں بچوں؟ گاؤں والے گھر۔ گاؤں والے گھر۔ وہاں جا کے کیا کرنا ہے آپ نے؟ چائے پینی ہے، ساتھ انڈے کھانے۔ چائے پینی ہے۔ چاہ پینی اے تے نال کھانے نیں گرما گرم انڈے۔ انڈے، گرم گرم انڈے۔ السلام علیکم۔ اسیں اج فیر آ گئے آں چک والے گھر۔ باغ توں اسیں واپسی تے گھر آ گئے آں۔ ہن اسیں اتھے ملاں گے، کجھ چاہ شاہ پیواں گے تے کجھ، چلو، چلو، چلو۔ آرام سے، آرام سے۔ السلام علیکم۔ کی حال چال اے؟ ٹھیک اے؟ اللہ دا شکر، تسیں سناؤ؟ ٹھیک ٹھاک۔ مہک نے ہمیں بلا ہی لیا۔ اتنے فون کیے ہمیں۔ ہاں جی، آپ لوگ کدھر رہ گئے تھے؟ ہم لوگ وہ باغ چلے گئے تھے۔ باغ تک کنو کھادے، کنو کھا کے آئے آں۔ السلام علیکم۔ مامی فریش جوس۔ نہیں، اج فریش جوس گھر بھل کے آ گئے سی۔ اچھا۔ اج کنو ہی کھادے اوہ۔ جوس کڈھن والا نا گھر ہی بھل کے آ گئے۔ اچھا۔ ہور کیہڑا کم سی جوساں دا؟ جوس دا؟ ہور؟ اج نہیں لے کے آئے۔ گلاس رکھ کے، چھاپے چڑھا کے ٹائر تے نسی جاندی۔ مامی ہن اتھے بہن دے، اوہ لیا ٹماٹر آیا۔ ایہہ کی اے؟ مکی دی روٹی بنن لگی؟ ہاں جی۔ واہ بھئی واہ، زبردست۔ میں کہیا اوہناں نوں فون کر دیو، چاہ بنا لین، ساڈے جان تک چاہ پیواں گے۔ گل میں کی سچ یاد بھل گئی، کی کہیا؟ میں کمفرٹر لیا اتھوں پانی۔ اوہناں نوں دسیا وی اوہ بیمار آ۔ دریا پار رہندا سی، کہندا پتا کر کے آئی اوہدا، خبر لے کے آئی۔ اوہ جنے اوتھے چلے گیا، اوہ کہندا جی ہن تسیں تکڑے بندے آ، ہن اوہ تاں وچارے کتھے ہوندے سی۔ تے ہن تے جی ساگ ہی آ تے فی الحال۔ اچھا۔ تے ہنیرا ہویا تے ساہ وی نہ، اوہ سیٹھ کہندا، بلے وی بلے، ایہدے اتے کیہڑی شے؟ واہ۔ اوہ کہندا ساگ آیا، سیٹھ تے بڑا خوش۔ اوہ جیہڑا نال سیگا نا ساڈے ہور گیا، اوہ اوتھے ایں کر کے بہہ گیا۔ اوہنوں پچھدا کہ کی ہویا؟ کہندا، بھین چود ساڈے مگر فیر دریا ٹپ کے آ گیا۔ مکی دا آٹا سوہنا سوہنا، مکی لگ رہی مکی دے آٹے نوں۔ فیر اسیں کھاواں گے مکی والی، مکی تے ساگ، مکی دی روٹی دے نال ساگ۔ اوہ ہیگا وے، مکھن ہیگا، مکھن ہیگا۔ مکھن بہتا سارا پانا میں تے۔ جنا مرضی پا لے میرا۔ مینوں زیادہ مکھن دا مزہ آؤندا۔ بچیاں نے جمع کیتا ہوندا، یونیورسٹی لے کے جاندے نا کتے کتے، میں اوتھے توں شام میری چیز رکھی ہوندی سی۔ اب دیکھو ٹائم کیا ہو گیا ہے؟ 5 بج گئے۔ اور پھر کیسے لے کے جانا؟ 5 گھنٹے لیٹ آ گئے۔ نہیں، میں نہیں پینی۔ ٹھیک ہے نا؟ ٹھیک ہے، ٹھیک ہے۔ بتاؤ۔ آپ کبھی بند ہو گیا، کبھی بند ہو گیا۔ مجھے تو بند لگتی ہے۔ مکی دی روٹی تیار ہو رہی ہے، ساگ تیاری دے مراحل وچ ہے۔ اس توں پہلے آ گئی چاہ، مٹھیائی تے چیزاں، ہور شیواں آ گئیاں نیں۔ اسیں چاہ پین لگے آں۔ بچے کھا رہے نیں۔ کیا کھا رہے بچہ لوگ؟ چپس کھا رہے ہیں۔ اچھا، چلو ٹھیک ہے بھئی، اسیں وی چاہ پینے آں۔ خان صاحب، ہم کو مٹھائی تو کھلائے۔ باجی۔ باجی کو مٹھائی کھلاؤ بھائی خان صاحب۔ کیہڑی مٹھائی چنگی ہے بھئی؟ چنگی تے خیر ساری لگ رہی ہے۔ جیہڑی دل نوں چنگی لگے۔ جیہڑی دل نوں چنگی لگے، ہاں۔ اصل چ تے دل جیہڑا ہے نا، ایہہ والی کھانی، پیلی پیلی سوہنی لگدی پئی ہے۔ آ جاؤ چاچو۔ او یار، مسکرا کے انسانوں والا کام بھی کر لو۔ میں نے بھی تو کیا تھا۔ وہ انسانوں والا کام نہیں تھا۔ بل بتوڑی۔ جی، بل بتوڑی کیا ہوتا ہے؟ اندر کر دیں۔ چابی وچ ہی رہن دیواں گا۔ نہ بیٹے، کھانا کھانا۔ نہیں، پکاؤنی روٹی، روٹی نہیں کھانی۔ اوہ آٹا توڑدا وا، اوہنوں میں کہیا نہ۔ ایہہ بھائی صاحب جیہڑے نا، ایہنے جدوں روٹی پکوگی، اودوں ایہنے آٹا چکنا تے اوپر پوڑیاں تے جا کے۔ پاؤ مکھن۔ ایہدے چ مکھن پاؤ ذرا، چودھری صاحب۔ بہتا سارا پائیو۔ میں بہتا ہی پاؤں۔ اوہ اگے پھڑا دے۔ آ بھائی پکڑو۔ چلو، فیر ہور لے لا۔ آپ ہی تسیں جھولی چ رکھ کے بہنی۔ واہ واہ۔ ہاں۔ تھوڑا کر دیو۔ آپاں ایتھے جی۔ کہہ تو خدا دا واسطہ چل جائے۔ آ جاؤ ابو، اوپر آ جاؤ۔ میں ایتھے بہہ کے چلے کے سیٹ ہواں یار۔ مامی، آ پلیٹ۔ ہاں جی، لے لو۔ سب نے میرے نال ہی کھا لئی۔ تیرا ابا کدھر؟ ہاں جی، میں تہاڈے نال ہی کھا لوں۔ آ پلیٹ۔ کوئی چیز لیا ہوسٹل۔ ایتھے رکھ۔ گلاس والے ٹرے رکھ نا۔ ایسا کھا۔ یہ آپ کو کاٹی کرتی ہے؟ مصطفیٰ، آ جاؤ۔ چیک تو کر لو۔ ٹیسٹ تو کرو تھوڑا سا۔ بیٹے، کھا کے تو دیکھ لے، کوئی چیز نہیں، نہیں تے کی سوال۔ اگر نہ اچھا لگا تو نہ کھانا، چیک تو کرو۔ ایک بار چیک کر لو۔ نہیں صحیح لگا؟ نہیں، نہیں، بہت اچھا آنٹی۔ زبردست۔ ساگ بھی بہت اچھا ہے، روٹی بھی بہت اچھی۔ 100/100۔ سردی دا موسم، اگ دے اگے بہہ کے لکڑاں دے نال اسیں سیک وی کر رہے آں تے نال نال کھا رہے آں گندلاں دا ساگ تے نال مکی دی روٹی۔ دیکھو، تازی تازی فریش فریش روٹی پکی ہے اور لطف اٹھا رہے آں بالکل دیسی ماحول تے مٹھے چول والا۔ آ مکھن دی لاؤ نا۔ مکھن وی واہوا رج کے اسیں پایا وے، تھوڑا نہیں چلے گا، زیادہ ہی چلے گا۔ تے اسیں مکھن وی جیہڑا نا بہت پا کے بہت ٹیسٹی، بہت تھوڑا۔ اسیں کھان توں فارغ ہو گئے آں، بہت مزہ آیا۔ سپیشل thanks فرحت لئی کہ اینی زبردست سانوں کھانا کھلایا، گرم گرم روٹیاں تے نال گرم گرم ساگ تے مکھن، اور بڑی محنت کیتی اے بئی، اک اک روٹی بنانی، اک اک کرنی، بہت مشکل کم اے۔ بہت مزہ آیا سانوں ساگ کھان دا، بہت چنگا لگیا۔ ہن اسیں جیہڑا رات شاماں پے گئیاں نیں، دیکھ لو جی نھیرا پے گیا، ہر پاسے نھیرے دا راج اے۔ لائٹ جل رہی اے، اسیں ایہدے وچ بیٹھے آں، ہلے وی اسیں اگ دے اگے ای بیٹھے آں۔ چلھا پیا بلدا وے، روٹی پک رہی اے اور اسیں ایتھے ای بیٹھ کے کھانا کھادا۔ بہت چنگا لگیا، بہت مزہ آیا۔ فیر ملنے آں۔ اج دا دن ساگ تے مکی، اج دے دن دی مکی دی روٹی اے۔ سانوں ایہہ کھانا ہمیشہ یاد رہے گا۔ پاکستان ٹور the best کھانا جیہڑا وے، اج اسیں کھادا وے کہ بچپن دیاں کجھ یاداں وی اسیں تازہ کیتیاں، آپس وچ گپ شپ وی لائی، قصے وی پرانے اسیں اپنے یاد کیتے۔ ایتھے بہہ کے اسیں پہلے وی کھانا کھا چکے آں اور ہور بچپن دے وی اسیں یاداں اپنیاں شیئر کیتیاں۔ تے ایسے اچھیاں یاداں دے نال اسیں جیہڑا نا خدا حافظ کہنے آں، فیر ملنے آں۔ اللہ حافظ تے رب راکھا۔